بتاں دی پوجا کردیاں کردیاں زندگی گزر گئی ہے، داڑھی دے اندر سفید بال آ گئے، اج تک انج دا معاملہ نہیں ویکھیا۔ اج لگدا ہے مکے دے اندر کوئی بڑا عظیم واقعہ پیش آیا ہے۔ حضرت عبد المطلب پاک فرماندے نے او پتر دے پجاریا اج کوئی اور معاملہ پیش نہیں آیا، میرے گھر دے اندر ایک لال آیا ہے، رب تبارک و تعالی نے اس لال دی برکت نال ساری کائنات نو چمکا چمکا اکبر و کبیرہ بتاں دا پجاری ہاتھ جوڑ کے عرض کردا ہے اے عبد المطلب اپنا لال مینوں ہی دکھانا۔ حضرت عبد المطلب پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لے جاندے نے، مدینے دے تاجدار سفید کپڑے دے اندر لپٹے ہوئے نے، حضرت عبد المطلب پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو ہتھاں تے لے کے باہر تشریف لے آندے نے۔ جدو جناب والا حضرت عبد المطلب پاک سرکار دے چہرے پاک تو کپڑا ہٹا دے نے، نور محمدی چہرے پاک جو چھن چھن کے پیا باہر نکلتا ہے۔ اچھا بول یا سبحان اللہ، پھر بول زور لا کے سبحان، نور محمدی چھن چھن کے پیا باہر نکلتا ہے۔ جدو بتاں دے پجاری نے میرے پاک نبی علیہ السلام دا چمکدا چہرہ ویکھے آئے، اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے تے عرض کردا ہے اے مدینے دے تاجدار میں بڈھا ہو گیا لیکن تانوں پہچان لیا ہے، تسی اللہ دے سچے نبی ہو۔ قیامت دے دن جدو اپنی امت نو جنت دے اندر لے کے جانا ہے، میں گناہگار اج تو تہاڈا کلمہ پڑھنا وا، مینوں بھی اپنے غلاماں دے اندر شامل کر لینا۔ آکے گھر وچ آمنا دے رنگ لایا نور نے، آکے گھر وچ ظلمت جدو جلوہ وکھایا نور نے۔ اللہ اکبر و کبیرہ۔ اب آپ کرامی پوری توجہ دے نال سماعت فرماؤ۔ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ، کون جلال الدین؟ او جلال الدین جنہوں 72 مرتبہ مدینے دے تاجدار دی سردیاں اکھاں دے نال جاگدیاں زیارت نصیب ہوئی۔ کوئی بندہ اعتراض کرے مفتی صاحب سرکار دا تے وصال ہو گیا ہے، سرکار کس طرح جناب والا تشریف لے آ سکدے نے تے سردیاں اکھاں دے نال کیویں دیدار کرا سکدے نے؟ میں جواب دیاں گا اوے قبلیا اعتراض کرن تو پہلے اپنی چارپائی دے تلے ڈنڈا پھیر لیا کر، ذرا حدیث دیاں کتاباں دا مطالعہ کر لیا کر، نالائکہ ساریاں کتاباں پڑھ پڑھ کے تینوں سنانیاں پیندیاں نے۔ صحیح مسلم شریف کے اندر روایت موجود ہے، میرے پاک نبی علیہ السلام نے فرمایا من رآنی فی المنام فسیرانی فی الیقظہ۔ سند ذمہ دار مایا صحیح مسلم شریف کے اندر دوسری جلد تک روایت موجود ہے، میرے پاک نبی علیہ السلام نے فرمایا جنہیں میں نے خواب کے اندر دیکھے ہیں قریب جاگ دے دیدار کرے گا۔ ساڑھے ایک سیوطی نے دیدار نہیں کیتا، ساڑھے تے لکھاں اولیاء کاملین نے سرکار دا دیدار کیتا۔ اللہ اکبر و کبیرہ۔ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرماتے نے مدینے پاک دے اندر بلکہ مکہ پاک دے اندر ایک خاتون حامد فوت ہو جاتا ہے، جناب والا دیور گھر وچوں تھکے مار مار کے باہر کر دے نے، چھوٹا جیا بچہ ہے، عورت روندی روندی اپنے بھائیاں دے دروازے
دروازے ہوتے جاندی ہے جا کے جناب والا عرض کر دیئے کہ میں نو اپنے دیورانے گھر بھی چکڑ دیتا ہے چونکہ زمانہ جاہلیت اندر جس عورت کا شوہر فوت ہو جاوے لوگ سمجھتے سن ساری نحوست عورت دیئے عورت نو جناب والا اپنے گھر دے اندر داخل نہیں ہون دیتے سن کہندے سن تو منحوس ہے وہ عورت جلدی جلدی اپنے بھائیاں دے دروازے ہوتے آ جاندی ہے دروازہ کھٹکان دیئے بھائی دھکے دے کے باہر کر دے نے کہندے نے تیری جگہ ساڑھے گھر دے اندر نہیں ہے تیرے اتر نحوست ہے اللہ اکبر و کبیرہ عورت روندی روندی واپس چلی جاتی ہے اس کا چھوٹا کیا بچہ ہے سرکار دے چہرے پاک تے نگاہ پہنی ہے بچہ ہاتھ جوڑ کے عرض کرتا ہے اماں جان اجازت عطا فرماؤ نا اس چمک دے چہرے والے نو اپنا میں ٹکڑا چھڑا دے اتنا ڈلہ نہیں سبحان اللہ بارک اللہ اچھا بول سبحان اللہ اکبر و کبیرہ بچہ چل دیاں سرکار دے قدمان دے اندر حاضر ہو جاتا ہے سرکار کو سارا واقعہ سنا دیتا ہے مدینے دے تاجدار میرے تے تیرے غم گسار آپ دیا اکھاں پاک کی جو آنسو آ جاندے نے آپ فرماندے نے صحابہ کپڑا دا اہتمام کرو نا ایک جوڑا اس دی والدہ واسطے لائے آؤ ایک جوڑا اس بچے دے واسطے لائے آؤ سرکار کپڑے منگوا کے بچے نو دے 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 اے اجے مسلمان نہیں ہوا سن مشرک سن اجے کلمہ نہیں سی پڑھیا اللہ اکبر و کبیرہ بچہ کپڑے لے کے اپنی ماں دے کول پہنچ جاتا ہے عرض کرتا ہے اماں جان مکے پاک دے اندر ایک ایسا بھی رب دا بندہ بیٹھا ہے جڑا غریباں دے نال مسکیناں دے نال یتیماں دے نال ہمدردی نہ کردا ہے اماں جی دیکھو نا مینوں بھی کپڑے عطا فرما دیتے نے تے جناب والا تواڈے واسطے بھی کپڑا دا سوٹ دے دیتا ہے جدوں ماں نے ویکھیا اتنے اچھے اخلاق والا اتنے اعلی کردار والا آپ دی والدہ ماجدہ اپنے بچے نو نال لے کے مدینے دے تاجدار دے قدماں دے اندر حاضر ہو جاتی ہے عرض کر دیے اے چمکتے چہرے والے سانو بھی کلمہ پڑھا لے تے اپنے غلاماں دے اندر سانو بھی شامل فرما نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شان و عظمت مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک